جناب امن بخش بھٹی فرمایا چنگا ہوندا اللہ علی نو دھیا نہ دیندا. ایک مومن اٹھ کے آخیا بھٹی صاحب ان کیوں پیا دیو اللہ علی نو دھیا نہ دیندا. فرمایا ہانے امیر بوان تشریف فرما حسین بلا وجہ نہیں رکیا. بڑا ہی اوکھا لفظ ہے ذاکری کا سنا میڈیسن کو اجر رسالت دا کیتا انج دا امت ادا ہے او بے ساتھ دا ہاتھ شہزادی دے گئے پہلو بات. اللہ جانے کس نے کس نے سنیا ہے کون کیا سنتا ہے کون نہیں کیا سنتا ہے. امت کیا چپ کر کے شام کو نوجوان نسل ہر ویلے یاد رکھو اور ایک لمحہ بھی نہ بھولو پتراں دی لاشاں تے ماواں نوں کسے رومن نہیں. ایسے کوئی ذمہ دار بندہ باپ ہر ویلے یاد رکھو ایک لمحہ بھی نہ بھولو پتراں دیا لاشاں تے ماواں نوں کسے رون نہیں دتا. کربلا ماواں دے سامنے پتر مارے نے تے شام وچ پتر دے سامنے ماواں مار کے جیڑا شیعہ کچھ نہیں کر سکتا پاکا واسطے بیچارہ نہ مجلس کرا سکتا ہے کوئی کلا مٹی تے بہ کے یہ تیاگ سکتا ہے نا مالک مدت گزر گئی ہے بے واسطہ تے یتیماں والوں مٹیاں تے بہ کے رو رہے ہیں دادی پاک دی لٹی ہوئی چادر دا واسطہ ہی ہن دیر نہ لاؤ. ہو سکتا ہے اس معصوم ماحول کی کسی بچے کی آواز سن لے تے وقت ظہور قریب ہو جائے. مسئلے دا اللہ دی کائنات کوئی حل نہیں
اس بکھرے ہوئے حالات ایک کوئی حال ہے، سادہ وارث آوے، سادہ امام آوے، ساریاں بے گناہ لاشاں دا جلدی تو جلدی حساب ہوئے، ساریاں بے کفن تے تڑپدیاں ہوئیں لاشاں دا جلدی تو جلدی حساب ہوئے، اس واسطے جو موئیاں نہیں ماریاں گئیاں نے رسول دیاں دیاں۔ حالات جیسے بھی ہوئے میں ایک سر تے قرآن رکھ لے، قتل ہوئیاں نے محمد دیاں دیاں، ماں مدینے وچ روا روا کے ماریا نے، دین شام دے راہاں وچ تڑپا تڑپا۔ تے جے تسی مالک نوں یاد کردے کردے اس جہان تو چلے بھی گئے نا، تے ایڈا کریم زہرا دا پتر تیری قبر تے آ کے آج سی اٹھ تو مینوں بلاندا رہیا، میں آ گیا۔ اور اے بھی نوٹ فرما لو میرے بزرگو، جس اے دعا نہ منگی او سمجھ لوے جو میں اپنی زندگی وچ پاکا دا کچھ نہیں کر سکتا۔ اے جس نو لکھاں دی تعداد وچ پتھر مار دے رہے نے نا بازاراں تے درباراں وچ، کدی کلا بندہ بہ کے سوچے تھی علی دی بھین 18 ویراں دی تے قبر شام دے راہ، جواب دیو کمالیے دے وسدے گھراں دے لوگوں، کدی جدا ایک بھرا ہوئے اس دی بھین دی قبر شام دے راہ تے ہوندی، کدی ویراں والی بھیڑاں دی قبر راہاں وچ نہیں بڑی گئی، کیڑا گھر اس گھر چ تھی کوئی نہیں، اس زمانے تے کون بندہ جڑا نہیں جانتا پیو تے دھی دا پیار کتنا ہوندا ہے، کدی گھریلو معاملات چار دی طور تے پیو دھی نہ رس جاوے، اے ویراں دی منت کر کے دی میرا بابا رس گیا مینوں منا دیو، جے بھرا نہ ہوئے پھر ماں دی منت کر کے دی میرا بابا رس گیا منا دیو، جے ماں بھی نہ ہوئے بھرا بھی نہ ہوئے ٹیگر نہیں کھلن دین دی، پیو نے مسلے تے آ کے پیر پکڑ دیے تے آدھیے میرے نال کیوں کہ رسنے، میں تا تیرے ویڑے میں چواں دن دی مہمان بیٹھے جی، کتنا سخت دل پیو کیوں نہ ہوئے دھیلا ضرور راضی ہو پاؤں گا، توجہ ہے نا حضور والا، رومن دی میری یہ وجہ ہے گلیاں تے بازاراں وچ میں اس واسطے رونا نہیں میرے قبلا، اے لوگاں نو پتہ ہی نہیں جس کا نام زینب ہے اس کا اپنے ویڑے وچ مقام کیا ہے، سکے ویراں نو بھی پتہ کوئی نہ ہا ساڈی بھیڑ دا قد کتنا، تری پینتری سال جس نے میں مجلس سمجھ سکیا نا، بندہ تھوڑا پڑھیا ہوئے بندہ بہت زیادہ پڑھیا ہوئے مجلس، میں وہ مجلس جناب نے سناوا لگا، چند نمے میرے نال نال آونا نیاز حسین، کدی کلیا بہ کے سوچی ضرور جن دے چہرے دی زیارت صرف قرآن کرتا، ترے ترے دن نوجوانوں دونوں بھیڑی آپس مشورہ کر دیا ہے، صلاح کر دی ہے، زینب کل سوم نو کل سوم زینب نو دیا ہی تو بابے نو آپ چند چھپ گیا سانو ماں کی قبر تے لے جا، سن رہے ہو کہ میری کتا، ماں دی کنڈ دا اولا بنا کے بابے نال گلا کر دیا، یا میرے مومنین فرمے دیا میرا بچہ میں پیوں ہاں تو دھی ہے، میرے نال بولیا کر گلا کریا کر، ماں دی کنڈ پچھوں آواز دے کے آدھی بابا ٹھیک ہے تسی باپ ہو میں بیٹی ہاں، بابا میں کرا کیا، میں زینبا مینو حیا بہو آدھی، ایک روایت میں پڑھتا ہوں جی مجلس سے، جس بندے ساری زندگی کلے ہاں بہ کے رونا ہوئے، میرے لفظ نہیں پیرانی مجتہد تھے آگر استگار لکھتے نے، رمضان دا مہینہ ہا غالباً 21 رمضان دا دن ہا، کوفے والا علی بادشاہ دا پاک ویڑا ہا، ساری اولاد مٹی تے بیٹھی روندی آئی، اچانک کروٹ بدلی امیر المومنین پاک نے،
جب میں ساری اولاد روندی نظر آئی ہے تے دی شرما تے حیاما والی نظر نہیں نہ آئی حسن دے پاسے دیکھ کے فرمے میرے سارے رو رہے ہو میری زینب کتنے تاہی میرے نال ہائے کری شرما کے کوئی بندہ مجلس وچ نہ روے مرد ہوے عورت ہوے شرما کے ایک بندہ مجلس وچ رو سکتا ہے جڑا بی بی زینب تو وڈا عزت دار ہو جس کو پتہ نہ چھتیا شہر والے ہر موڑ بازار وچ روندی رہی وہ بندہ کدی مجلس وچ شرما کے نہ سارے رو رہے ہو میری دھی کتھے ایک بیان میں کرنا ہے ہر کسی نے مجھے دعا کرنی ہے حسن اگے وقت کرسی تھا بابا جان اپنے حجرے چ بیٹھی روندی ہے امیر مومنین حسن دے پاسے دیکھ کے فرمانے نے جلدی جا میری دھی نو چپ کرا اس تے بڑا ہی رونا ہے اس گلیاں تے بازاراں وچ رونے بازاراں تے پہاڑاں وچ رونے پہاڑاں تے صحراواں وچ رونے صحراواں تے دربار بیٹھے ہو حسن کو جتھے مٹی تے ہاتھ مار کے پیا دی ہائے کوفہ ہائے یتیم ہائے کوفہ ہائے یتیم جیڑے حسن امام آ کے دسیا نا زینب بابا تریا وین گئی کوک نکل گئی مٹی تے بیٹھی پئی علی بادشاہ دی پاک دھی دی آدھی جے بابا تریا وین گئے حسن ویر میں نے مٹی تو آپ اٹھا خدیجہ الکبریٰ دی سیرت والی منبع شرم و حیا تردی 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 بابے پاک دے قریب آئی ہے زخمی پیو دے تیرا دے آ کے منہ رکھیا ہے روایت پہ پڑھدا تے ہولے آواز ہے بابا حکم بابا حکم بابا حکم امیر المومنین دھی دے پاس دیکھ کے فرمیندے میرا بچہ میرے زیادہ حکم نہیں میرا پہلا حکم ہے آج میرے پاس ہے رج کے ہے میں قریب آ گیا شرما تے حیا والی نگاہ اٹھیا بابا آکھنا کیا چاہتے ہو امیر مومنین فرمیندے نے میں نے تیری ماں بھی دسیندی آئی تے ہن فضا بھی روز دسیندی آئی یا علی تیری دھی زینب قرآن بڑا سونا پڑھتی ہائے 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 کری میرا بچہ میں قرآن سنا او ایرانی مجتہد لکھ تیرے قریب ہائے قرآن بی بی زینب کھولے ہے اتفاق نال سورہ کاف سامنے آئی ہے سورہ کاف دیا پہلی پانچ آیتاں شہزادی نے تلاوت فرمائیاں نے قرآن تھپ کے ایک پاسے رکھے ہے تے مٹی تے بہ کے رونا شروع کیتا ہے امیر مومنین فرمایا میرا بچہ میں ہور قرآن سنا بابے دے پیر پکڑ کے آدھی بابا اج میں ساری رات تین قرآن سناوا ہاں کاش اج تیرے حجرے وچ ہاشمی کٹھے نہ ہوئے کس سنیا نہ کی آخر وہ جہے ذاکر پڑھتے ہیں سکے میرا نے بھی پتا کوئی نہ ہاں ساری بھیڑ کا گد کتنا ہے امیر مومنین رو پے تے دین دے پاسے دیکھ کے فرمانے بس کر میں سمجھ گیا ہوں خطبے پڑھ لے سے تاں یہ آمن تے دے کمینے دا دربار میں ایک خطبے پڑھسا ہر کوئی آکسی زینب نہیں علی آ گئی علی فرمین دے زینب بن اللہ پہلا قدم چایا ہے دوجا قدم چایا ہے تریجا قدم چایا ہے جب میرے تریجا قدم چایا ہے عباس طرف ہی آئے بابے کے پیر پکڑ گیا لینا کروٹ کروٹ جنت ہو گئے جتوں گل شروع کی مقام لگا
فرمایا ہنے دھی امیر پیو دی ہوے نا ایک دن وچ کئی کئی وار لباس تبدیل کر دی، کسے غریب تو غریب پیو دی دھی ہوے نا کمالی والے تن دے کپڑے ہفتے شرد بعد ضرور تبدیل کر دی. میں رواں نا علی دی دھی دی غربت تے اللہ جانے کے سنیائی کبھی کلیا بہ کے سوچی ضرور مدینہ تو کربلا، کربلا تو کوفہ، کوفہ تو شام، شام تو پھر کربلا، کربلا تو پھر مدینہ تے او میلا چولا. ہائے ماتم زکی حافظ آبادی دی میں قبر چما فرمے دیا اتنی غریب ہو گئی بیٹی امیر کی زینب کے ایک لباس میں 2 سال کٹ گئے. مقام لگا کیویں دساں دمشق تو نالے نیل تے پہنچیے کمالی علیا سفر نہیں مکیا آپ مک گئی. سفر نہیں مکیا آپ مک گئی. درخت نال ای جھڑی ہے جی امام مدینے دروازے تے جھڑی ہے. جنگل دیا لکڑیاں تے 18 پھراواں دی ڈھیر دا میا پردے دے باہروں سجاد پیا پچھدا اے دادی فضا اتنی دیر کیوں لگی اے پردے دے اندروں فضا دا ویڑ پیا لے کے دسا سامنے جناب ڈاکٹر سید محمد سید محمد